پانی حمید کے اندر ارشاد فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ۔ الف لام میم ایک قرآن مجید دا حرف ہے، قرآن مجید دا جز ہے اور ایک قرآن مجید دا لفظ ہے۔ یہ اندر کئی قسم دا کوئی شک کہ نہیں، مگر جتنے بھی مفسرین کرام قرآن مجید کی تفسیر لکھن والے ہیں اور ترجمین حضرات قرآن مجید دا ترجمہ لکھن والے ہیں یا قرآن مجید دے مختلف علوم دے مطابق اپنی سیر و بحث اور گفتگو کرن والے حضرات ہیں، جنہ دے وچوں سب تو پہلے جنہ قرآن مجید کی تفسیر کو لکھے اور جنہ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم کی صحبت اقدس کو پاتے ہیں اور سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم کی ذات پاک دی قربت اور آقا کریم دی معیت اقدس کو حاصل کیتا، انہاں وچوں جڑی پہلی شخصیت ہے با کمال شخصیت ہے وہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے گھر دے فرد ہیں، نبی سی دے بڑے چاچے دے پوتر ہیں، سرائکے چاہدے نبی سی دے سکے سوک ہیں۔ مگر آپ نے بھی قرآن مجید دی جڑی پہلی تفسیر لکھی ہے جنہ کو تفسیر مقیاس تفسیر ابن عباس آتے ہیں، آپ نے تفسیر دے اندر نے قرآن مجید دے مکمل تراجم بھی لکھے ہیں اور آپ نے قرآن مجید دی تفسیر بھی لکھی ہے، مگر آپ نے الف لام میم دا ترجمہ کہنے لکھا، حتیٰ کہ یہ دے اندر تھوڑا جہاں بندہ غور کرے، قرآن مجید دے اندر تھوڑا جہاں بندہ فکر کرے، قرآن مجید دے اندر تھوڑا جہاں بندہ تدبر کرے، آخر مکمل قرآن مجید دی تفسیر تا لکھی چکی ہے اور قرآن مجید دے تمام حرفاں دا، قرآن مجید دے تمام لفظاں دا، قرآن مجید دے مقدس کلمات تا انہوں نے ترجمہ تا مکمل تحریر کر گئی دے۔ آخر یہ جڑے الف لام میم دا لفظ ہوندے یا الف لام را دا لفظ ہوندے یا کاف ہا یا عین صاد دا لفظ ہوندے یا اے ہا میم عین سین قاف دا لفظ ہوندے یا نون دا لفظ ہوندے یا اے تا ہا دا لفظ ہوندے، مکمل قرآن مجید یا تفاسیرہ لکھن والے حضرات ادھو تے بحث کیوں نہیں کریں، انہاں دا ترجمہ کیوں لکھ دے اور آخر انہاں دے تے او لوگ گفتگو کیوں نہیں کریں دے؟ آخر اتھاں ای جگہ دے تے تمام مفسرین کرام ای نہج تے پہنچن، ای سٹیج تے پہنچن اور ای جگہ تے پہنچن اور ای نقطہ مشہود تے پہنچن۔ آپ نے فرمایا ٹھیک ہے ایک قرآن مجید دا جز ضرور ہے، ایک قرآن مجید دا حصہ ضرور ہے اور ایک قرآن مجید دا مقامات ضرور ہے، مگر کچھ ایسیاں گالیاں ہوندیاں جڑیاں عام کو بھی دسن والیاں ہوندیاں، مگر کچھ ایسیاں گالیاں ہوندیاں جڑیاں صرف خاص کو دسیاں ہوندیاں۔ اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا سارا علم قرآن مجید دا میں مولوی کوئی دیواں جا تے سارے قرآن مجید دا علم میں اپنے یار آمنہ دے لال کوئی دیواں جا۔ یہ تا چوک تے بہتے مولوی دندنان دے لفظ تے نال اپنی زبان نال آکھ دے سن سارے قرآن دا علم تا سارے کو لی ہے، سارے قرآن دا علم تا اساں مولویاں حضراتاں کول بھی ہے اور سارے قرآن مجید دا علم تا مصطفیٰ کریم دی ذات پاک کول بھی ہے۔ اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا جے کو کچھ دا علم دیتے میں وہ مولوی ہیں، جے کو سب دا علم دیتے میں وہ آمنہ دلہ۔